بہہ جاؤ، اش، اش، اش۔ او میرے والی چلی آئی او۔ او میرے والی، او میری منجی ٹٹ جاتی۔ او میاں، ہاں، فیصلہ۔ پرے، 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 پرے ہٹ جاؤ، آئی فیصلہ ہون دے۔ نو دفعہ تیکوں سمجھائے کہ تالے مار تے رکھے کر، اج حالات ٹھیک ہن کیا نا، مہنگائی دا دور ہے، ہن چوریاں کتنیاں تھیندیاں پین، اپنے گھر وی تھی چکی ہے۔ ہن کون ذمہ وار ہے؟ ہک تاں توں گھروں پچھوں کائی شے کائنا چا تے آئی آویں۔ میری کمائی دے وچ تیکوں کیا، لاپرواہ بن تے بیٹھی رہی ہیں۔ ہاں، توں میکوں دھمکیاں کائے تے دیندا پیا ہیں؟ توں دھمکیاں تے، اے چوری جیڑھی تھئی پئی ہے، ہن کون ذمہ وار ہے ایندا؟ توں گھر دے وچ کت واسطے ہونی ہے؟ سمجھ نہیں آندی تیری۔ نہیں، میں چوری کروائی ہے کہیں گھر دی؟ او میکوں کیا پتہ کون آئے تیرے گھر؟ گھر تاں توں آویں۔ تے میں کی باہر نہیں آ جا سکدی کتھے؟ ہن کیا کروں، ایندا کیا حل نکلسی؟ توں خود آپ دے پیکیاں نوں تے نہیں دتی بیٹھی مڈی چا تے۔ میں کتنی ایہو جہی نظر آندی پئی ہاں؟ میکوں ایویں نہ تے میکوں کیا پتہ۔ میں تے تیرے نال پرنی کے وی تنگ تھی گئی ہاں۔ کن میں سختی چوی، میں ہیندے نال شادی چا کیتی۔ تے میں تیکوں آکھیا میں نہ شادی کر۔ ہن توں بیا پریشانی میکوں نہ کر، ہک چوری کرائی بیٹھی، دوجا پریشانی میں تے سٹی بیٹھی ہے۔ خدا دی قسم ہے، مویا نہ میں اوں ٹائم جس ٹائم برات دے شادی کر کے پریشان تھی گئی ہاں، دوبارہ پریشان تھی گئی۔ ہن کون کر تے گیا چوری؟ او مینوں کیا پتہ کہ کون آیا۔ نا بھائی جان، صبر کرو، کیا رولا کڈھی خیر ہے لالا، ساڈے گھر نہ کنڈا کھڑکائے نہیں میں بڑا ہے، خیر ہے۔ کنڈا کھڑکایا جی، تساں ساڈا رولا ساڈا آپس وچ معاملہ ہے۔ چنگے تساں ساڈے ہمسائے وے، تساں شور گھتی کھلے، کی ہے تہاڈا؟ نہیں، نہیں، چوری سارے الزام میرے تے لائی جاندا، پہلے توں چا کے پیکے کوں دے چھوڑے۔ یار یوسف دسا، گھر دے وچ عورتاں ہوندیاں یا میں ہونا، میں باہر کماون ویندا، گھر دا خیال ایہہ رکھسی یا میں رکھساں؟ لڑدے پئے وے؟ 10 سال شادی کوں تھی گئے نا، میں تے الزام لیندا پیا۔ او لالا، لڑو نہیں، گل سو، ہمسائے ہو تساں، پتہ نہیں کی ہے ساڈے واسطے عذاب بنایا، تہاڈی اٹھے لے چوری ہوئی کھلی ہے۔ ہک اساں پہلے پریشان ہے، بیا تساں جھنڈ ساڈے گھر آ گئے، کیا مسئلہ ہے تہاکوں؟ لالا پریشان نہ ہو، چوری دے حل ہی ہے پئی، چمکیلے کتے والے کول ونجو، اتھے ہر شے حل ہو ویندی، بڑی بڑی چوریاں اس پکڑی۔ چمکیلا کتے، اچھا، کتیاں والا چمکیلا۔ ہاں۔ کیڑا، کتھاں راہندے؟ کوئی تھائیں نال ہے، کوئی نہیں دور ہے۔ اچھا، او جیڑھے چوری دے تھیندی ہے تے کتے آ ویندے۔ او۔ کھرا سنگھ تے ڈسا ڈیندے۔ ہاں۔ کھوجی کتے، کھوجی۔ کھوجی کتے۔ کھوجی کتے۔ کھڑی ہے۔ بہہ ونجی تھئی کر۔ دماغ خراب کر دتے، چوری تے لڑو نا۔ تے میں چوری کروائی ہے کہ تیرے گھر دی؟ ہک تاں گھر برکت کائنی، ٹیٹے، ٹیٹے، ٹیٹے کھڑی ہے تیری۔ او یار لڑو نہیں، تہاڈا مسئلہ حل کرینے آں، چلو تو ساڈے رلے۔ سارا مسئلہ حل، 50,000 گھروں چا دے، آکھے بھئی ایہہ گھنو، تہاڈی چوری پوری تھی گئی۔ او چمکیلے کول وینے آں، کھوجی ہے یا کتے رکھے ہوئے نا۔ ہاں۔ اوہدے کول۔ مسئلے دا حل ہی ہوندے، ونجو تو۔ چلو، آؤ، ملدے ہیں والی، چلو، دا پتہ کرینے۔ ہن پچھوں کینوں ڈیاں نہیں ہے۔ تے کون نا، مینوں وی پتہ چلے جے میں تیرے سامنے جانا۔ وے چمکیلیا، میں تیرے توں تنگ آ چکی ہاں۔ گھر وچ ہر چیز مک گئی تے کتیاں نوں توں ہر چیز کھوائی جاندا، انہاں نے کی کرنا ہے؟ اوئے کتیاں دی گل نہ کر، انہاں کتیاں دی وجہ توں اپنی روزی روٹی ہے۔ کیڑھی روزی روٹی ہے؟ اے ہن پچھلے دن تیرے سامنے منشی دس اینوں، کبھاراں دی کھوتی تے۔ صحیح گل کریندا پئے۔ ہاں، کبھاراں دی کھوتی تے ہوئن تویت۔ او میری پوری تاں سن لے، کبھاراں دی کھوتی تے جا تویت ہوئے، انہاں دا کوئی شریک ہوئے کبھار، کھوتی دی لڈ جا کے پوری انہیں ٹبے دے وچ۔ انہاں دی کھٹی آپاں وی کھاندے پئے ہیں۔ تے میں جا ایویں اپنے او ارلے کتے نوں ایویں سنگھائی ہے نا لڈ، اتھاؤں جا کے گھٹ آیا۔ ہاں۔ میری گل سن، انہاں دی جان چھڈ، انہاں نوں مگروں لاہ تے کوئی کاروبار شروع کر۔ اوئے، سب توں وڈا کاروبار ہے، چوریاں لبھدے ہیں، ایہہ ثواب دا کم ہے۔ میری ماں 10 کلو دیسی گھیو گھلیا سی، توں سارا انہاں نوں کھوا دتا ہے۔ تے میں اگر کھا لواں، مینوں لگیا؟ تے کیوں نہ لگیا؟ کم از کم کتیاں تے تاں لگا، دکھ ہو رہیا۔ میں تینوں آہدا، مینوں گل کر لئی کر، انہاں نوں نہ کیتی کر۔ کراں گی میں گل، جدوں تک انہاں نوں گھروں نہیں کڈھیں گا۔ انہاں نوں گھروں نہیں کڈھاں گا۔ ایہہ تاں میریاں سوکڑاں بن گئیاں نے۔ میرے سیٹھ نال گل اچی جتی نہ کر۔ او توں وچ ٹنگ نہ اڑائی کر، اگے تیری ٹنگ بھنی ہوئی ہے۔ توں وی میں توڑاں گی ہن۔ آہو۔ سمجھ نہیں۔ میں توڑ داں گی۔ امریکہ چوں مینوں پچھلے دن فون آئے، کتے لے کے آئے تے جہاز بند ہن لاک ڈاؤن the وجہ توں، نہ تاں اساں ہن امریکہ آونا آہی۔ او تینوں میں 220 ملکاں دی سیر انہاں کتیاں دی وجہ توں کراونی ہے۔ چین والے کتے ہن، چین والے۔ ہاں۔ میں اوویں چنگی ہاں۔ او توں کیڑی چنگی ہے؟ کوئی کاروبار شروع کر، دماغ نہ میرا خراب کر۔ کاروبار، 50,000 روپیہ لائنے آں، چوری لبھے نہ لبھے، میں تاں انج کتیاں نوں ہلائی کھڑا، ڈھکن جدے سٹاں کتے واڑی اڑائی جاندے۔ نہیں جاندے نوں، نہیں جاندے۔ دیکھ۔ گھر دی رڑی نکل گئی ہے تے کتیاں نوں ہر چیز کھوائی جا رہی ہے، انہاں تے پیسہ اڑایا جا رہیا ہے، سمجھ ہی نہیں آ رہی۔ او چپ کر، کوئی بندے آندے پئے، چپ تاں کر۔ کیہڑے بندے آ رہے؟ او چپ کر، انہاں دے سامنے نہ لڑ۔ پتہ آرام کر تے کھلو، ہک توں بندیاں دے پن توں شروع ہو جانی ہے۔ تے میں بندیاں توں ڈرنی آں، لے کے کھانی آں۔ کی توں بندیاں توں ڈرنی؟ السلام علیکم۔ وڈی توں آ گئی۔ ہاں، توں وڈا ہے، دماغ خراب کر کے رکھیا، زندگی میری خراب کر دتی۔ چوری نہ تھیوے نہ کجھ نہ کر، کالے منہ والے کول گھن تے آ گئی ہے، بازار۔ او چپ کر، او بٹھے دی کیری، تمیز نال گل کر۔ ویکھ، تیری وجہ توں جمعدار جیہا بندہ مینوں چکا مار۔ سنی کھڑی ہوندی گالی۔ ایسے تے گالی، گندے منہ والے تے گالی سن، توں ہن گھر بیٹھی ہوندی۔ چپ کر کے بیٹھی۔ توں چپ کر کے، میں تیرے نال گل کیتی ہے۔ تے ہور کیندے نال گل کرنی؟ ساڈے سن، سن۔ اوئے ہک منٹ، او بھائی، ہک منٹ، ہک منٹ۔ پچھے ہو بابا، پچھے ہو، پچھے ہو۔ وڈی توں آ گئی میری رن نال لڑن والی، ہن لڑ۔ تے کون نہیں میرا ول لڑن؟ توں لڑ کے وکھا۔ ہاں، ہاں، دس۔ مینوں ایہہ دس، اتھے کرن کی آئی ہے، ہاں؟ نہیں پتہ، اسی کوئی فیصلہ لے کے آئے۔ اگاں دی، اگاں دی، اگاں دی، چڑھائی کر، چڑھائی کر۔ آکھاں میں بڑے پارا ہائی ہے، ایہدا تیرا سر پھاڑ داں گی میں۔ گھر دے وچ میں بہہ جاؤ، ہش، ہش، ہش۔ او میرے والی چلی آئی، او میرے والی، او میری منجی ٹٹ جاسی۔ او میاں، ہاں، فیصلہ۔ پرے، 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 پرے ہٹ جاؤ، آئی فیصلہ ہوون دے۔ ہک منٹ۔ او بھائی، میری گل نے چپ کر۔ بہہ جا، بہہ جا نوں۔ نصیب دی گل ہے، جیندی بچ گئی، بچ گئی۔ وڈیاں لڑدیاں ساڈے نال۔ ٹھوک اس، ٹھوک اس۔ اوئے اللہ۔ او چھڈ، چھڈ دے۔ چھڑوا لے یار۔ اچھا، نہیں، او چھڈ دے بھرا۔ آ چھڑا یار۔ او چھڈ، او چھڈ بھرا۔ لے جا اپنی کٹائی۔ او چل۔ ایکوں سمجھا۔ چل چپ کر۔ او ہک منٹ صبر تے کرو لالے جی، ہیلو۔ ایکوں سمجھا، ایکوں سمجھا۔ او توں ہی بہن نوں سمجھا۔ ایہہ بہن نہیں، گھر والی ہے۔ او تیری بہن ہی ویکھ لے نوں۔ او بہن تیری ہوسی۔ گل ایتھے بہہ۔ چھڈ دے۔ گھروں آ گئی ہے توں۔ وڈی توں میرا خون ٹٹکائی کھڑی آ۔ او بھائی، منشی ذرا سائیڈ تے گیا۔ سیاپے گھروں کڈھ دے گا تے سیاپے ختم ہو جان گے۔ ہک منٹ چپ کر جا۔ او انہاں نوں بہون دے، او انہاں نوں بہون دے، او پرالی دھاں والی۔ آؤ، آؤ، بیٹھ جاؤ۔ تینوں آکھیا میرے نال بہہ۔ میرے نال اج توڑی کتا نہیں بہندا برابر، توں بہہ گیا۔ دو بیٹھے نہ اندر۔ او اچھا، تیرے منشیاں کیا؟ چلو کوئی گل نہیں، گھر دے۔ حکم کرو بھائی، کیویں آئے ہو؟ اوئے مر پویں، ساہ گھنن ڈے۔ ہاں دسو۔ دس نہیں۔ او دس خیبر مائل۔ آ گاجری کھاون۔ ساڈا ٹائم نہ ضائع کرو۔ ساڈا نہیں آ رہیا، سانوں نہیں، تیرا ٹائم ضائع نہ کرو، توں کیہڑی بینک منیجر ہے؟ توں جان انہاں کتیاں توں چھڑائیں گا؟ او چپ کر۔ او لالا۔ گل کر باؤ، ہن آپ دی رن نوں سمجھا۔ چپ بہہ، چپ بہہ، گھر والی عادت، مہری عادت۔ ساڈی سنو یار، اساں لایا آں تہاڈے کولوں، ساڈی چوری ہوئی ہے۔ اچھا۔ تساں تاں آپاں لالا، ساڈی تھئی ہے چوری۔ تہاڈی چوری ہوئی ہے۔ ہیندی وجہ توں، ہیندی وجہ توں۔ چلو چھڈو، مدعے تے گل ہے۔ میں تے چپ کر بہو۔ اچھا، مدعے تے گل ہے، چوری ہوئی ہے۔ ساڈی تھئی ہے چوری۔ ہاں، اچھا، یعنی کہ تہاڈی چوری ہوئی ہے۔ بھائی جان، چوری تہاڈی لبھ جاسی۔ روپیہ لیساں 50,000۔ ہاں، 50,000۔ 25,000 دی میں ایہہ کہنا ہے، 50,000 تیکوں چا دیوں چوری دا۔ چلو میاں، نہ تیری نہ میری گل میں کریساں، ہکا دوئی گل میں کرنی کوئی نہیں، روپیہ لیساں 13,000۔ بس، بس۔ جی ہاں، جی ہاں۔ اگوں نہ بولیں۔ چل ٹھیک ہے، ٹھیک ہے، ساڈی یار چوری لبھاساں، 13,000۔ منشی۔ اپنے کتے منگاؤ۔ منشی، اوئے سامنے بیٹھے نوں اٹھا انہاں نوں۔ منشی اٹھا۔ دیکھ جی وی، ایہہ روزی انہاں کتیاں دی کھاندے پئے آں۔ ہاں، اٹھ۔ کم تاں کرو۔ اٹھ، اٹھ۔ ٹومی، ٹومی، ٹومی۔ او اُرا، اُرا۔ اوئے منشی، ایہہ کیہڑی شے اگاں رلا لیا انہاں نوں؟ منشی۔ منشی ساڈا۔ او سد انہاں نوں اُرا۔ او ٹومی، ٹومی۔ اُرا، اُرا۔ استاد چمکیلا، ایہہ دس، ایہہ تاں میکوں پوندن کتے، کیا کھوائے وی؟ او میں کے کراں، مینوں لگدا اس کوئی رولا پایا، مسیں جے روزی آئی ہے۔ ہتھ ہٹا کے میرے والے پاسے آ گیا کر۔ 13,000 روپے تیں ساڈے نال مکائے۔ ہاں۔ اج کتے نہیں منیندے پئے، گول تے ڈے ساکوں۔ او ونج سنگ تے دس۔ ہن نہیں کتے اٹھیندے، کم آئے تے کتے اٹھیندے ہی نہیں۔ جداں دا توں، جداں دے تیرے کتے، نہ ایہہ کتے اٹھین گے تے نہ توں بندہ بنے گا۔ بھاجی۔